مرحبا آخری دوائن آئے کر کے روان آلیا دروازے بنت رسول مستند روایت ہے اتوں لوگ گزر دے رہے شیخ عبد زہرا و امام حسین علیہ السلام زیارت کروائی جنہاں دی پوری زندگی شہزادی کونین دے ناما وی جمادی و ثانی سین والے دن جب میں پیدا ہے باپ نا عبد زہرا رکھیا ترائے جمادی و ثانی زہر مل گئے آئے بھی سیدہ نال گئے بھی سیدہ دے دہاڑے انہاں مولا حسین قابض ملے مولا فرمایا عبد زہرا تو اماں دے مسائے پڑھدا ہے ساڑھے نہیں پڑھدا اوکھی دعا مگ لینا آدھا اکبر دا بابا تسی حکم کرو میں پڑھدا سیدہ دے تب دیانو دستا ہے اماں دروازے تھا ساڑھا بھی دست جدو اماں دروازے تھا سی پھائر پھراواں دے کیڑی حالتا اسی ایک بندے دے سامنے ہاتھ بن دے آسے آدھے آسے نہ مارو آئیدہ پھرا آگئی ماتم دے سنا سنی پھرا ہائے کرے آیا میں آدھا آئے نہ مارو آجیدہ بھی کوئی پھرا ہوئے آئے کر کے رونا لے آج گر سمالی اوکھا بیڑ کرن لگا آدھے جناسا اچھا رنے حسین بادشاہ فرمایا عبد زہرا ساڑھے بھین پھراواں دے روڑ نال زمین ہل گئیا جدا زمین ہل لیے تو بندے آکھیا کون فوز جلدی کار زہرا دی اولاد نو چپ کرا حسین فرمایا اس پہلا تازیانہ میری شام دی قیدر بھین سر تے ماتم دا پرسا مل دیتا کھٹو دریا دیاں نے جھڑ پیا